جنہاں نے بھر لئے اوہ سر اتے دھر لئے، قدم رکھن جھر جھر کے۔ ڈھاہ دے مسجد، ڈھاہ دے مندر اوئے، مسجد ڈھاہ دے، مندر ڈھاہ دے اوئے، ڈھاہ دئیں جو کجھ ڈھہندا، توں ڈھاہ دئیں جو کجھ ڈھہندا، پر اک کسے دا دل نہ ڈھائیں، رب دلاں وچ رہندا۔ ہو لے او یار حوالے رب دے، لے او یار حوالے نی رب دے، او میلے چار دناں دے، میلے نیں چار دناں دے۔ اس دن عید مبارک ہوسی تے جس دن فیر ملاں گے۔ ماشاءاللہ جی، سبحان اللہ، کیا بات ہے۔ کلیم اللہ، کلیم اللہ۔ اوہ میاں صاحب فرماندے نا جی، جتھے چشمہ مٹھا ہووے، جتھے چشمہ مٹھا ہووے، ہر کوئی اوتھے جاوے، پردیسی دی خدمت جتھے، اوئے باغ بہاراں تے گلزاراں، باغ بہاراں تے گلزاراں بن یاراں کس کاری، یار ملن دکھ ہوئے جان ہزاراں، ایہہ شکر کراں لکھ واری۔ اوئے تمے کدی تربوز نہیں ہوندے، تمے کدی تربوز نہیں ہوندے، بھاویں توڑ مکے لے جائیے، تے کاواں دے پتر کدے ہنس نہیں بندے، بھاویں موتیاں چوگ چگائیے۔ اوئے کھارے کھوہ کدے مٹھے نہیں ہوندے، بھاویں 100 مناں کھنڈ پائیے، تے کافر روح مسلمان نہیں بندے، بھاویں مکے جا دفنائیے۔ ایتھے بیٹھو 2 منٹ، ٹائم سی، بنا لا تھوڑی۔ میں بنا لاں، کوئی نہیں۔ کیا بات۔ میں لاواں ہی لاواں۔ جی جی، ہن اوہ تسی لاؤ، 2-1 منٹ نا ہی اینڈنگ تسی دے دیو۔ ہاں، میں لگا ہوئی کام۔ ہاں۔ میرا کلپ ہو جاسی مکمل، مڑ میں چلدا۔ ساڈے جیہڑے صحیح صحیح شعر وچ کردے آ، کیونکہ نہیں، نہیں۔ ایہناں دی وی عزت چنگی بن گئی، آئے سی پہلی واری۔ ایہہ وی اللہ سوہنا ورلڈ لیول تے لے جاوے۔ بڑی۔ ہاں جی۔ اصلی نا جی، جی۔ جوکھا صاحب، بھائی جان نے میرے سوال کیتا، اکثر لوک سوال کردے۔ ہاں جی۔ تے جدوں سرکار دا میں شعر پڑھیا وی 3.5 ہتھ مل کے تیری آویں وارثا بنے بلانے۔ واہ جی۔ آپ نے قبر دی ونڈ کیتی۔ جی، جی۔ تے جیہڑے جوکھا صاحب جائیداداں بناؤندے نیں، اوہناں واسطے پی ایم محمد عمر سرکار دا اک شعر ہے کہ باغ تیرے دی کر کر راکھی، ہائے ہائے، ساری عمر گزاری۔ کیا بات ہے۔ جد پھل پکن تے آیا تے لے گئے نیں ہور وپاری۔ پیو مر جاندا، مکان بنا کے، وقت آؤندا نا باغ لین دا، تے پچھوں سائیاں دا بلارا پے جاندا۔ بالکل۔ جدوں میں پیر شفقت عباس سرکار دے حاضری دتی نا، شہباز خان۔ جی، جی۔ سرکار نے پہلاں مینوں ایہہ بیان فرمایا کہ بابا جی زیادہ نہیں منگنا۔ زیادہ نہیں منگنا۔ زیادہ نہیں۔ کیا بات ہے۔ شہباز خان۔ کیا بات ہے۔ مولا کائنات نوں پچھیا کہ انسان چ تے جانور چ کی فرق ہے؟ کیا بات۔ مولا کائنات نے فرمایا، جیہڑا خواہشاں تھلے دبیا جاوے اوہنوں جانور کہندے آ، جیہڑا خواہشاں توں دبا لے اوہنوں انسان کہندے آ۔ واہ جی واہ، سبحان اللہ۔ اگر تے انسان بننا ای، تے دنیا دی خواہشاں نوں چھڈنا پینا۔ کیا بات ہے۔ نالے سوویں نیندر گوڑھی تے نالے منگ لے واہ، واہ۔ بہتے گھر دا پروہنا یارو، ہر کسے دا سانجھا، ہیرے اکو پاسا رہنا، جا کھیڑے جا کھانے، کھیڑے رکھ لے۔ یارا۔ کھیڑے رکھ لے ذرا، اک پاسا رہنا۔ شہباز خان، دساں کی گل جی، مقدر نال گھر ہوندا جتھے تہاڈی بس جی۔ دوست بندے دی پہچان ہوندی ہے۔ جی، جی۔ ساڈے وڈے گل کہندے وی جتھے تسی رشتہ بچی دا کرنا نا، تے ٹھہرو 1 منٹ آؤندے، اوتھے تسی اوہ بچے دے دوستاں نوں مل لو، اوہدا کردار دسن۔ کیا بات۔ دوست دا کردار اوہدے دوست۔ تہانوں کوئی لوڑ نہیں پنڈ چ گیڑے مارن دی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ٹھگ نے ٹھگ کول بہنا، بے غیرت نے بے غیرت کول بہنا، کنجر نے کنجر کول بہنا۔ واہ۔ محمد سرکار فرماندے نیں، لکھ خدمت کنجراں دی کریے تے اڈ کرائن پرائے، چھتر ٹھوڑ دی گوڈی کر کے کم کسے نہیں۔ تے پیر وارث شاہ سرکار دا اک شعر ہے نا، جیہڑی سسی ہے نا، شاید ہی تے رانجھا، میاں رانجھا گیا نا تے اوہنے کوئی ابا تبا بولیا بی بی۔ تے فیر مرداں نوں نا اک مہنا ماردی ہے شاید ہی، تے پیر وارث شاہ دا قدم اٹھیا، سرکار فرماندے نیں، شاید ہی رانجھے نوں مخاطب ہو کے آہندی ہے، سن رانجھا، رناں نوں نیندنا میں۔